الحمد لله الذي خلق الأرضين والسماوات والصلاة والسلام على محمد صاحب المعجزات وعلى آله وأصحابه ذوي الكرامات أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ثم دنا فتدلى فكان قاب قوسين أو أدنى فأوحى إلى عبده ما أوحى صدق الله مولانا العلي العظيم القديم الكريم الرؤوف الرحيم العليم الحكيم الحليم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما پڑھیے الصلاۃ والسلام علیک یا رسول اللہ پڑھیے وعلی واصحابک یا حبیب اللہ الصلاۃ یا شفیع المذنبین وعلى آلك وأصحابك يا رحمة للعالمين گرامی منزلت عوام اہل سنت حاضرینوں ناظرینوں سامعین ذوی الاکرام والاحتشام السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ گزشتہ جمعۃ المبارک دے خطاب وچ آپ احباب نے حضور تاجدار کائنات مفخر موجودات علیہ التحیۃ و تسلیمات تھے عظیم معجزہ بلکہ معجزات دے مجموعہ معراج شریف دے قصص و واقعات دے حوالے نال پہلا حصہ سماعت فرمایا۔ اج اللہ دے فضل نال او دی دتی ہوئی توفیق نال آپ احباب دوسرا اور آخری حصہ سماعت کرو گے۔ خداوند عظیم جل جلالہ تذکار و اذکار معراج مصطفیٰ اور تذکرہ بیت المقدس ذکر مسجد اقصیٰ دے صدقے نال فلسطین اتے اپنی رحمتاں دا نزول فرمائے۔ بیت المقدس مسجد اقصیٰ سمیت تمام سڑیاں دینی مذہبی اسلامی یادگاراں دی حفاظت فرمائے۔ میرے دوستو، جیسا کہ پچھلے جمعے بھی آپ سماعت فرما چکے کہ حضور تاجدار کائنات صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم دے واقعہ معراج دا پہلا حصہ زمینی سیر دے حوالے نال قرآن شریف دے 15ویں پارے دی سورہ بنی اسرائیل وچ ذکر کیتا گیا ہے، اور پھر 27ویں پارے دی سورۃ النجم دیاں کچھ آیتاں وچ اشارتاً حضور دی آسمانی سیر نو موضوع بنایا گیا ہے۔ میں دوران خطبہ
سورۃ النجم دی آیت نمبر 8 9 اور 10 تلاوت کرن دی سعادت حاصل کیتی. یہ گفتگو دا آغاز انہی آیتاں دے ترجمے تو کران گے. اللہ تعالیٰ نے ارشاد فرمایا ثم دنا فتدلا فکان قاب قوسین او ادنا فاوحا الی عبده ما اوحا. ارشاد خداوندی ہے. بسم اللہ آباد رہیے بیٹے. پھر وہ قریب ہویا پس اور مزید قریب ہویا. جلوہ خدا اور ذات مصطفیٰ دے مابین اتنا فاصلہ رہ گیا جتنا دو کماناں نو ملائیے تے مابین فاصلہ ہوندا ہے. او ادنا یا پھر اس تو بھی بہت کم. فاوحا پس اللہ پاک نے وحی کی تھی الی عبدہ اپنے عبد خاص جناب مصطفیٰ کریم علیہ السلام تے ما اوحا جو نے وحی فرمائی. یعنی پھر جو اللہ پاک جل شانہ دا ارادہ سی اپنے محبوب نال گلاں باتاں کرن دا وہ اللہ پاک نے ارشاد فرمائیاں. میں قربان تے نثار جاواں. گزشتہ جمعے آپ نے سماعت کیتا کہ مصطفیٰ پاک صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم دی بارگاہ اقدس دی اندر جناب جبریل امین علیہ السلام فرشتیاں دی بارات لے کے آئے, براق لے کے آئے, قدم چم کے جگایا اور براق پیش کیتا. سرور سروران بہتر بہتران بہتر بہتران دلبر دلبران رحمت کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم براق اپنی سواری تے سوار ہوئے اور اس اسپیشل جنتی سواری تے سوار ہو کے حضور جدو محو پرواز ہوئے نا تے قبلہ رستے چ بہت سارے مناظر حضور تکدے رہے. تکدیاں پھر مسجد اقصی چ حضور دی سواری پہنچ گئی. میں قربان تے نثار جاواں نبی پاک علیہ السلام دے واسطے اعزازی طور تے اللہ پاک جل شانہ دی حاضری تو پہلے جشن معراج دا اہتمام کیتا گیا ہے مسجد اقصی دی اندر. اللہ جبریل امین نے اسٹیج دے ممبر دے معاملات سنبھالے تے کئی نبیاں دے خطبے سنوائے انبیاء و مرسلین دے مجمع نو. پھر جبریل نے مسکرا کے آکھیا اے گروہ رسول انبیاء ہن تک تسی جنہ نبیاں دے خطبے سنے او نبی سن, اگر تسی آکھو تے نبیاں دے خطیب دا خطبہ نہ ہو جائے. قادری اللہ عزتاں وچ اضافہ فرمائے صدقے تے قربان جاواں. امام بیہقی علیہ الرحمہ دی دلائل النبوہ و معرفت احوال صاحب الشریعہ دار الکتب العلمیہ بیروت تو پبلش ہوئی. 7 جلداں والا نسخہ میری ذاتی لائبریری وچ موجود ہے. جلد 2 صفحہ 400 اور 401 تے اے سارے حالات لکھے ہوئے نے. مصطفیٰ پاک علیہ السلام نے ممبر تے جلوہ فرما ہو کے اپنے خطبے دا آغاز فرمایا الحمدللہ الذی ارسلنی رحمتا للعالمین وکافتا للناس بشیرا ونذیرا وانزل علی الفرقان فیہ تبیان کل شیء وجعل امتی خیر امت اخرجت للناس وجعل امتی امتا وسطا وجعل امتی هم الاولون وهم الآخرون وشرح صدری ووضع عنی وزری ورفع لی ذکری وجعلنی فاتحا وخاتما. اونچی آواز میں بولا کریں نا سبحان اللہ.
قبلہ آباد رہو شاد رہو ہر غم تو اللہ دے حکم نال صدا آزاد رہو مصطفیٰ پاک علیہ السلام نے ایک طائرانہ جی نگاہ 1.25 لاکھ کم و بیش انبیاء مرسلین ور نگاہ ماری حضور نبی پاک علیہ السلام نے فرمایا ابراہیم میں تہاڈا خطبہ سنیا تہاڈیاں عظمتاں نو سلام قبلہ 1 منٹ ذرا مزہ لے لیو تسی بھی اے موسیٰ اے کلیم نبی تہاڈے انداز تکلم نو قربان جا کے تانوں سلام محبت پیش کرنا پینا اے عیسیٰ روح اللہ تہاڈا خطاب کمال سلیمان تہاڈا خطاب کمال اے داؤد تہاڈیاں عزتاں نو سلام مگر میں اپنے رب دی بارگاہ چ کیویں محو تشکر ہوواں او مینوں اللہ پاک نے العالمین واسطے سراپا رحمت بنا کے گلیا ہے وبرکاتہ رامی صاحب آباد رہو تہاڈا پیار میرا سرمایہ حیات عبید اللہ پتر آواز درست کر اج تے گلا بڑا درست الحمدللہ اے شہد پی کے آیا نال چائے پی کے آیا گرما گرم تے ایتھے نال بھی لے کے آیا پتر تو ابلے انڈے کھا کے آیا آواز وچ تے خرابی اج تے ہونی نہیں چاہیے میں قربان تے نثار جاواں مصطفیٰ پاک علیہ السلام کہندے نے اے نبیو اے پیغمبرو اے رسولو کافۃ للناس بشیرا و نذیرا تواڈے وچوں کوئی نبی آیا ایک شہر دا نبی بن کے کوئی نبی آیا ایک ویلیج دا نبی بن کے کوئی نبی آیا ایک سیکٹر دا نبی بن کے کوئی نبی آیا ایک بستی دا نبی بن کے کوئی نبی آیا ایک کنبے قبیلے دا نبی بن کے اور میں اللہ دا شکر کنج ادا کراں مینوں رب کریم نے اپنی ساری کائنات واسطے بشیر بھی بنا کے گلیا نذیر بھی بنا کے گلیا اس واسطے میں ترجمہ کیتا ہے اپنی کتاب ہر سانس عبادت دیکھ صفحے تے سارے نبیاں دے رتبے بجا ساڈے آقا دی ریس نہیں تاجدار ختم نبوت سارے نبیاں دے رتبے بجا ساڈے نہیں سارے نبیاں دے رتبے بجا ساڈے سارے نبیاں دے رتبے بجا ساڈے آقا دی ریس نہیں او ٹھہرے حبیب خدا مرحبا ساڈے قبلہ آباد رہو وہ آج دی رات جشن معراج مصطفیٰ والی رات ہے آج بھی نہیں یہ کلام پڑھنا تے کدوں پڑھنا ہے مرحبا ساڈے آقا دی ریس نہیں او ٹھہرے حبیب خدا مرحبا ساڈے سارے نبیان نے کیتی ثنا نوری نارے بھی مدحا سرا سارے نبیان نے کیتی ثنا نوری نارے بھی مدحا سرا بادشاہ دے درد گدا مرحبا ساڈے شاباش ساڈے آقا دی ریس نہیں سارے نبیاں دے رتبے بجا ریس نہیں او دے ورگا کوئی آ نہیں سکتا نا او دے ورگا کوئی آ نہیں سکتا نہیں او دے ورگا کوئی آ نہیں سکتا او دے رتبے کوئی پا نہیں سکتا گل مکدی ظہیر مکا مرحبا ساڈے گل مکدی ظہیر مکا مرحبا ساڈے کبو ساڈے ہاں ساڈے آقا دی
آؤ اگے چلیے حضور مصطفیٰ کریم فرماندے نے انزل علی الفرقان فیہ تبیان کل شیء اے تورات والے نبی تہاڈی کتاب دی کیا بات، انجیل والے نبی تہاڈی انجیل دی کیا بات، اے زبور پڑھن والے پڑھ کے سنان والے نزول جنہ تے ہویا اے داود نبی تہاڈی کیا بات ہے، اے صحف والے انبیاء کرام تہاڈی کیا بات ہے۔ محمد عمران آباد رہے اللہ رزق حلال وچ نزول برکت فرمائے اے جشن معراج شریف دا لنگر لے کے جائیں میرے کولوں مصطفیٰ دے خطبے دے جملے مصطفیٰ فرماندے نے انجیل سونی، تورات سونی، زبور سونی، صحف ابراہیم صحف موسوی سونے او پر مینوں اللہ نے او کتاب عطا فرمائی جن نے حق وکھرا کر دیتا باطل وکھرا، جدے وچ اللہ پاک نے خشکیاں تریاں زمیناں آسماناں فرشاں عرشاں دیاں تمام خبراں کلیکٹ کر کے میرے تے نازل فرمائی۔ ہن مصطفیٰ پاک نے ساڈا ذکر چھیڑ دیتا، فرمایا جعل امتی خیر امت اخرجت للناس، اے نبیو پیغمبرو تھوڑیاں ساریاں دیاں امتاں وچ وڈے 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 ولی وڈے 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 اتقیاء اصفیاء پیدا ہوئے ہونگے اور تواڈے سب دے امتیاں دی کیا بات، مگر میں مصطفیٰ پاک نو اللہ پاک نے خیر الامم عطا فرمائی اور جویں میں تواڈا سبنا دا سردار بن کے آیا نا اور میری امت تواڈے ساریاں دیاں امتاں دی سردار بن کے آئے۔ جنہوں سواد آ رہی ہے چس آ رہی ہو کہن گے مسکرا کے سبحان اللہ۔ مصطفیٰ پاک علیہ السلام نے سلسلہ کلام جاری رکھیا، فرمایا اے گروہ انبیاء و رسل اے مرسلین دی جماعت، منو اللہ پاک نے خیر الامم عطا فرمائی وجعل امتی امتا وسطا، میں کنج شکریہ ادا کرا رب دیاں رحمتاں دا دے کرم دا کنج شکر گزار ہوا، سونے رب نے معبود برحق نے میری امت نو امت وسطا بنایا، وجعل امتی ہم الاولون وہم الاخرون، اور تواڈے سب دے امتی شان والے ہونگے پر منو اللہ نے او امتی عطا فرمائے جڑے الاولون بھی نے الآخرون بھی نے پہلے بھی نے تے آخری بھی نے، مطلب کی اور دنیا وچ ساریاں امتاں دے اخیر تے آئے نے، جنت وچ سارے امتیاں تو پہلے چلے جان گے، سارے نبیاں دیاں امتاں تو پہلے چلے جان گے۔ فرمایا شرح صدری، میں اللہ دا شکر گزار کنہ لفظاں نو اختیار کر کے ہوا، میرے رب نے میرا سینہ کھول دیتا۔ اے موسیٰ تسی رب دی بارگاہ چاکھیا سی نا ربی شرح لی صدری، اے اللہ میرا سینہ کھول دے، میں تے آکھیا بھی نہیں، میں طلب بھی نہیں کیتی، انہیں اپنے آپ ہی میرا سینہ کھول دیتا، فراغ کر دیتا، میں بنا منگیاں ساریاں عظمتاں پا لیاں، ودا انی وزری، میں او دا شکر گزار کنہ لفظاں دے نال ہوما، انہیں میری پشت تو میرا بوجھ اتار دیتا، ورفع علی ذکری، انہیں میرے واسطے میرے ذکر نو رفعتاں عطا کر دیتیاں۔ اے نبیہ تسی ایک مخصوص وقت واسطے نبی بن کے آئے، مگر میرے ذکر نو اللہ نے اتنا بلند کیتا قیامت تک سکہ میں مصطفیٰ دا چلنا ہے، قیامت تک کلمہ میں مصطفیٰ دا چلنا ہے، قیامت تک کتاب میں مصطفیٰ دی چلنی ہے، قیامت تک شریعت میں مصطفیٰ دی چلنی ہے، قیامت تک نظام میں مصطفیٰ دا چلنا ہے، قیامت تک نام میں مصطفیٰ دا چلنا ہے، قیامت تک قانون میں مصطفیٰ دا چلنا ہے، قیامت تک گلاں میریاں ہونیاں نے اور محفلاں میری ختم نبوت دے تذکرے تے سجنیاں نے، قیامت تک لیندے چڑھ دے نعرے میں محمد دی عزت دے وجنے
اونچا بولا کریں سبحان اللہ۔ مصطفیٰ پاک نے خطبے دے الفاظ نو سمیٹ لیا، فرمایا میں کنج شکریہ ادا کراں او دی بارگاہ چ ممنونیت دا مظاہرہ اظہار کس طرح کراں؟ لوگ وجعلنی فاتحا و خاتمہ، اور میرے سونے معبود برحق نے منو فاتح بھی بنایا، منو خاتم بھی بنایا، منو کھولن والا بھی بنایا، منو ختم کرن والا افتتاح کرن والا بھی منو بنایا، ختم کرن والا اختتام نال ہم کنار کرن والا بھی میں مصطفیٰ دی ذات نو بنایا۔ جدو انہیں کریشن دا آغاز کیتا، اس کریٹر نے جدو تخلیقات دا آغاز کیتا، مخلوقاں نو پیدا کرن دا آغاز کیتا، انہیں اپنی شاہکار مخلوق دے طور تے سب تو پہلے میں مصطفیٰ نو بنایا۔ پھر جدو نبیان دا قافلہ بھیجن دا ارادہ فرمایا، سارے نبی بھیج کے پھر ختم نبوت دی پگ میرے سر تے بن کے منو ترتیب المبعوث فرمایا۔ زندہ باد زندہ باد۔ یہ ساڈا لاڈلا جہا پتر ہے ساڈا ملنگ جہا آئی نو تقریر جو میرا خیال کو دو چار گلاں بیچارے نو سمجھ آؤندیاں ہون گیاں۔ مزدور آدمی ہے، ساڈے نال بڑی محبت کردا ہے، محمد عمران فرام قیام پور۔ انہاں دے بھائی باہر گئے نے، اللہ تعالیٰ عزت والی روزی اور رزق عطا فرمائے۔ بسم اللہ جی۔ اللہ پاک جل شانہ سارے بیماراں نو شفا عطا فرمائے۔ ساڈے سید نعیم شاہ صاحب انہاں دیاں 3 شہزادیاں ساڈے ہم بیت نے، مرید نے، ساڈیاں مریدنیاں نے، یہ ساڈے انتہائی عقیدت والے نے، بیمار نے، اور پچھلے جمعے انہوں نے فون تے گل کیتی سی مزمل شاہ صاحب دے نمبر تے انہوں دی آواز بھی انہوں دا ساتھ نہیں سی دے رہی۔ خداوند عظیم جلدی جلدی شفا عطا فرمائے، بہت ساریاں برکتاں نال نوازے۔ مزمل شاہ صاحب دے بڑے بھائی ساڈے مرید نے بھی ساڈے ہم بیت نے، انہوں دا بیٹا بھی ساڈے ہم بیت ہے۔ یہ بھی مینوں لگ رہا ہے کہ لت نو کوئی مسئلہ ہے، تھوڑا درست طریقے نال ٹر کے نہیں آئے مسجد۔ اللہ پاک جل شانہ انہاں دی بھی مشکل کشائی فرمائے، سب بیماراں نو شفا عطا فرمائے۔ جشن معراج دا صدقہ ساڈا پیارا بیٹا علی حسین قادری، پتر ٹوپی لے لے، ہن تو دبئی چ نہیں بیٹھا، ہن تو محمد پورے پاکستان وچ پہنچ گیا ہے، ٹوپی لے سر تے ماشاءاللہ۔ اس بچے سمیت اللہ پاک جل شانہ جتنے لوگ مشکلات دا شکار نے، خداوند عظیم سب دیاں مشکل کشائیاں فرمائے۔ پڑھیے اگلا واقعہ۔ سرور کائنات دا اگلا سفر یعنی آسمانی سیر دا آغاز ہو گیا۔ صحیح بخاری شریف حدیث نمبر 349، آقا فرماندے نے ثم اخذ بیدی، جبریل نے میرا ہاتھ پکڑ لیا۔ نبیاں نال ملاقات تو بعد پھر اسی آسمانہ وال محو سفر ہو گئے۔ سرکار کائنات فرماندے نے فعرج بی الی السماء، آسمان وال جبریل نے میرے نال سفر شروع کیتا۔ یعنی دیگر روایات وچ موجود ہے کہ آسمانہ تک سفر حضور نے بذریعہ براق فرمایا۔ جبریل حضور دا خادم خاص سی، یعنی سرکار سواری تے سوار سن تے جبریل حضور دیاں واگاں پھڑ کے نال نال۔ حضور فرماندے نے حتی علو السماء، اتھوں تک کہ اسی آسمانہ وال جدوں بلند ہوئے۔ آسمان اول دا مطلب سمجھ دیو، پہلا آسمان سمجھ دیو، آسمان 7 نے نا، طبق در طبق، یعنی پہلا آسمان، پھر اتے دوسرا آسمان، پھر اتے تیسرا آسمان۔ بسم اللہ بابا جی آباد رہو۔ میں ایک تقریر چ تانوں دسیا سی کچھ ہفتے یا کچھ مہینے پہلے کہ حدیث دیاں کتاباں وچ آوندا ہے ایک آسمان دی موٹائی 500 سال دا رستہ ہے، پھر اس تو لگ کے دوسرے آسمان تک اتنا ہی فاصلہ ہے۔
پھر آسمان دوم دی موٹائی بھی اتنی، پھر دوسرے تو لگ کے آسمان سوم تک اتنا فاصلہ۔ نبی پاک علیہ السلام فرماندے نے جدوں آسمان اول تے اسی پہنچے، صدقے جاواں قال جبریل علیہ السلام لخازن السماء الدنیا افتح، جناب جبریل امین علیہ السلام نے آسمان اول دے داروغے نو آکھیا افتح پلیز اوپن دا ڈور۔ تہاڈی زبان ترجمہ کیتا ہے تانوں سمجھان واسطے، دروازہ کھول بھئی، دروازہ کھول دے۔ آسمان اول دے داروغے نے، آسمان اول دے خازن نے، جدے کول خازن مطلب کنجی جدے کول ہوندی ہے، صدقے جاواں پہرے دار کہہ سکدے ہو، دروازے تے ڈیوٹی گارڈ کہہ سکدے ہو، جڑا لفظ شایان شان ہووے فرشتے دے۔ اس فرشتے نے پوچھیا من ہادا، ہو از دس، کون ہے بھئی؟ کون ہے جوانا جنہیں بوہا کھڑکا دیتا ہے آسمان دا آدھی رات نو؟ صدقے تے قربان جاواں تے اگوں جبریل فرشتیاں دی گفتگو ہو رہی ہے۔ جبریل امین نے آکھیا ہادا جبریل دستک دین والا، تحکمانہ لہجے وچ دروازہ کھولن دا حکم دین والا یہ جبریل۔ انہیں اگوں اگلا سوال کیتا، انہیں آکھیا حال ما آکا آہدن، جبریل جی کلے ہو یا کسے نو نال بھی لے کے آئے ہو؟ اچھا بولیا کرنا یا جبریل نال کوئی ہے وے؟ حضرت جبریل امین مسکرا کے کہنے نے مائی یا محمد، میرے نال میم ہے، میم دال آمینہ دلال تشریف لے آئے نے۔ قال قد ارسل الیہ، اگو اس فرشتے نے پھر سوال کیتا داروغہ آسمان دنیا نے، انہیں آکھیا محمد پاک اوہی نے نا جنہاں نو بلایا گیا ہے، اے اوہی نے نا جنہاں واسطے جشن معراج منایا گیا ہے۔ صدقے جاواں جبریل نے آکھیا ہاں حضور فرماندے نے آسمان دنیا دا دروازہ کھل گیا ہو، اسی آسمان تے چڑھ گئے۔ ہن قبلہ مزہ لیو ذرا گل دا، ایتھے کوئی بندے ذہن وچ شک پیدا کرن واسطے کہندے نے او تسی کہندے ہو کہ آسمان تے دھرتی سجا دتے گئے، جنت نو دلہن بنا دتا گیا، آسماناں تے انتظامات تے بہت ساریاں گلاں انتظامی امور انجام دتے گئے، تے اس فرشتے نو پھر پتہ کیوں نہیں سی؟ یہ کہندا ہے بھی کون دروازہ کھٹکھٹان والا تے تیرے نال کوئی ہے کہ نہیں، انہاں نو بلایا گیا ہے کہ نہیں؟ ساڈے اہل تدبر اہل فضل و علم عالماں نے خوب جواب دیتا، ایک نہیں دو جواب دیتے۔ پہلا جواب وہ کہندے نے انج لگدا ہے اللہ پاک جل شانہ نے اے جڑا آسمان اول وچ دروازہ سی اینو سپیشل اللہ پاک نے کریٹ کیتا سی اپنی رحمت و قدرت کاملہ دے نال۔ اللہ نے اعلان فرمایا سی اس دروازے وچوں صرف میرا محبوب گزرے گا معراج دی شب۔ صدقے جاواں اج فرشتہ اس واسطے پوچھ رہا ہے کہ بھئی کون ہے او جنوں بھیجیا سی لین واسطے، انہاں نوں لے کے آیا ہے کہ نہیں؟ کیونکہ اس دروازے دا افتتاح تے آمنہ دے لال نہیں کرنا ہے نا۔ سیکنڈ آنسر، دوسرا جواب اہل علم اہل عشق و محبت حضور دے امت دے عشاق علماء کہندے نے، صوفیاء کہندے نے اس تو مراد سی فرشتیاں دے وچ اعلان ہو چکی سی مصطفیٰ آمینہ دے لال نو اج دی رات دا چیف گیسٹ تے لاڑا بنا کے عرشاں تے بلایا گیا ہے تے لین واسطے جبریل گیا ہے، لہذا اس دروازے وچوں مصطفیٰ ہی گزرنے چاہی دینے۔ اے داروغہ اول، اے داروغہ سماء اول، پہلے پوچھ لمیں دروازہ آسمان اول کھولن تو پہلے جبریل مصطفیٰ نو لے کے آیا ہوئے تو پھر دروازہ کھولنا ہی، جے نہ لے کے آیا ہوئے اور جبریل نو بھی اس دروازے چو اندر آن دی اجازت نہیں، واپس چلا جائے۔ مصطفیٰ نو لے کے آوے، اہتمامات و انتظامات ہوئے ہوئے زلقبلہ، جیسا کہ کثیر تعداد حدیث اور سیرت دیاں کتاباں موجود ہے، تے میں نقشہ کھچے حکم میں راج کی شب رب سے جو پایا ہوگا، کی شب رب سے جو پایا
نواں کلام میں آخر تے سناواں گا قبلہ نہ تسی صحیح طرح میرا ساتھ دیتا تے میں نال ہی لے جانا ہے اگلی تقریر چ صحیح رات نو انشاءاللہ حکم میں راج کی شب آباد رب حکم میں راج کی شب رب سے جو پایا جیتے رہیے بیٹے رب سے جو پایا حکم میرا جتی شب رب سے جو پایا ہوگا حکم میرا جتی شب رب سے جو پایا ہوگا آسمانوں کو فرشتوں نے سجایا ہوگا تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت آسمانوں کو فرشتوں نے سجایا ہوگا کتنا مسرور ہوا ہوگا تو جبریل امین کتنا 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 مسرور ہوا ہوگا تو جبریل امین چوم کر ان کے قدم کیسے جگایا ہوگا تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت چوم کر ان کے قدم کیسے جگایا ہوگا رجب کے ماہ میں کیسی ہے یہ گہما گہمی رجب کے ماہ میں رجب کے ماہ میں کیسی ہے یہ گہما گہمی جشن میں راج کا سنیوں نے منایا تاجدار ختم نبوت جشن معراج مصطفیٰ جشن معراج مصطفیٰ تاجدار ختم نبوت نعرہ رسالت کا سنیوں نے منایا ہوگا آؤ ذرا کے چلیے مصطفیٰ پاک علیہ السلام فرماندے نے آسمان دا دروازہ کھول دیتا گیا فرشتیاں نے مرحبا دیاں صداواں تے نواواں وچ آوازاں وچ استقبالیہ پیش کیتا سرور کائنات فرماندے نے فَإِذَا رَجُلٌ قَائِدٌ آسمان اول تے میں تکیہ بیٹے آباد رہو حضور فرماندے نے ایک شخص بیٹھا ہویا تکیہ میں حضور فرماندے نے او دے ارد گرد دائیں بائیں کچھ سفید اور سیاہ رنگ دیاں چیزاں نے فَإِذَا نَظَرَ إِلَى يَمِينِهِ دَهِكَ جدوں او سونی صورت والا او سونیاں خصلتاں والا سونے نقوش و نگار والا سونے آکار والا بزرگ جدوں بابا جی اپنے سجے پاسے سفید رنگ دیاں چیزاں نو تک دینے تے ہس دینے وَإِذَا نَظَرَ إِلَى يَسَارِهِ فَبَكَى جدوں او کھبے پاسے سیاہ رنگ دیاں چیزاں وال چاتی مار دینے تے پھوٹ پھوٹ کے رون لگ پیندے نے مصطفیٰ پاک علیہ السلام دی بارگاہ چ ادب نال عرض کیتا جناب جبریل امین علیہ السلام نے یا رسول اللہ انہاں نو سلام کرو اے تواڈے سمیت ساری انسانیت و آدمیت دے بابا حضرت آدم علیہ السلام
میں سلام محبت پیش کیتا بابا آدم کریم صفی علیہ السلام نے جواب دیتا مرحبا بالابن الصالح دا نعرہ ماریا مرحبا بالنبی الصالح دا نعرہ ماریا یعنی آدم چوم کے مسکرا کے کہندے نے آہا سونیوں آ گئے ہو سالے بیٹے دو مرحبا سالے رسول نو مرحبا اونچی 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 یا صالح نبی نو مرحبا صالحیت والے فرزند ارجمند نو مرحبا جناب آدم علیہ السلام دے ارد گرد پیش آن والے اے واقعات اسم ان منظران دی ان نشاندہی حضرت جبریل نے کی تھی کہندے نے اے پیارے رسول خدا اے معراج دے دولا حضرت آدم علیہ السلام دے ارد گرد اے جڑیاں سیاہ تے سفید چیزاں نے اے جڑیاں سیاہ چیزاں نے نا در اصل اے روحاں نے اہل النار دیاں انہاں دی اولاد دے او بندے جنہاں نے جہنم وچ جانے جنہاں نے بدکاریاں کیتیاں تے انہاں دے کھبے پاسے انہاں دی نسل دے چنگے چنگے لوگ نے نبی ولی پیغمبر تے بڑے بڑے ولی تے بڑے بڑے صحابی نے انہاں دیاں روحاں نے جدوں اے کھبے پاسے تک دے نے انہاں نوں نمرود نظر آوندا ہے انہاں نوں فرعون نظر آوندا ہے انہاں نوں اپنی اولاد دا کمینہ تے بدبخت ابو جہل نظر آؤں ہے نمرود شداد حمان تے ابو لہب جیسے کافر نظر آؤں نے پھوٹ پھوٹ کے رو دیں نے مگر جو ہی اپنی دائیں طرف نظر مار دینے انہاں نو صفی اللہ نظر آؤں ہے خلیل اللہ نظر آؤں ہے کلیم اللہ نظر آؤں ہے صدیق اللہ نظر آؤں ہے روح اللہ نظر آؤں ہے حبیب اللہ نظر آؤں ہے تے حبیب خدا دے یار ابو بکر عمر عثمان و علی تے امت دے ولی نظر آؤں نے انہاں نو ویکھ کے مسکرا پیندے نے جنہوں نے مزہ آ گیا ہے کہنے کہ سبحان اللہ حضور جان عالم صلی اللہ علیہ وآلہ وآلہ وسلم دا سفر جاری ہے اچھا میں خلاصتاً عرض کر دیں ماں کیونکہ وقت تھوڑا اج وعدہ ہے کہ آخر تک قصہ معراج سارا پورا کرنے اس واسطے میں بہت ساریاں چیزاں جان بوجھ کے وچوں سکپ کر دیں گا تاکہ آخر تک سفر اسی بیان کر لئیے اجازت ہے میں پڑھا اگلی حقیقت تانوں سواد آئے گا انبیاء کرام حضور دیاں راواں مل کے کھلوتے نے سیاہ ستہ اور دیگر کتب دے اندر انبیاء کرام دا مختلف کتاباں ذکر ہے کہ کیڑے کیڑے آسمان تے کیڑے کیڑے نبی نل حضور ملاقی ہوئے خلاصہ بیان کرن لگا پہلے آسمان تے آدم علیہ السلام ملے دوجے آسمان تے خالہ زاد جناب عیسیٰ اور جناب یحییٰ علیہ السلام ملے تیسرے آسمان تے سونا یوسف ملے سارے اچھی آواز نال فرماؤ چوتھے آسمان تے ادریس نبی ملے پنجویں آسمان تے ہارون جناب اخی موسیٰ علیہ السلام ملے اور چھٹے آسمان تے موسیٰ کلیم حبیب دی راہ مل کے بیٹھا نظر آیا ستویں آسمان تے جناب ابراہیم علیہ السلام ملے ستاں آسمانہ تے رسول خدا نے بہت سارے فرشتیاں نو بھی تکیا کسے فرشتیاں دی جماعت نو محو قیام ویکھیا کسے نو محو رکوع ویکھیا کسے نو محو سجدہ ویکھیا کوئی اللہ دی تسبیح سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ و بحمدہ کوئی کہہ رہے ہیں سبحان ربی العالی کوئی کہہ رہے ہیں سبحان ربی العظیم مصطفیٰ پاک نو فرشتیاں دیاں اداواں پسند آئیاں جبریل نے عرض کیتا حضور تواڈیاں اکھاں چ اتھرو کیوں نے فرمایا فرشتیاں دیاں عبادتاں ایڈیاں پسند آئیاں نے انہاں نو اللہ کتنا اجر دیندا ہوے گا کاش کدھرے اے اجر تے ثواب میری امت نو بھی مل جائے جبریل قدم چوم کے اللہ پاک جل شانہ دی بارگاہ وچوں ملیا ہویا جواب پیش کر دینے سونیو رب فرماندا ہے اسی اج جڑا تواڈی امت نو تحفہ نماز دینا ہے نا اے ساریاں عبادتاں دا پیکج اسی اس ایک عبادت رکھ دینا ہے تے تواڈی امت اے عبادت کرے گی نماز پڑھے گی اساں سارے فرشتیاں دیاں عبادتاں دا ثواب بھی انہاں نو عطا کران گے حضرت
بابا ابراہیم علیہ السلام نال ملاقات ہوئی 7واں آسمان بیت المعمور قبلہ جے میں ساڈا خانہ کعبہ شریف ہے نا اہل علم و فضل نے نقشہ کھچیا اس خانہ کعبہ شریف جڑا مکہ شریف وچ موجود ہے اے دی سیدھ تے آسمان ہفتم دے اتے قبلہ ایک نور دا بنیا ہویا گھر جنوں بیت المعمور کیا جاندا ہے اے ساڈے واسطے خانہ خدا او فرشتیاں واسطے خانہ خدا جدو قبلہ اسی کوئی گناہ کر لئیے اسی ایدہ طواف کرنے اللہ پاک نو منانے فرشتے گناہ تو پاک اللہ دی رضا دے حصول واسطے او دا طواف کر دینے نور دے سمندراں وچ غوطے لگا لگا کے نور دے کپڑیاں دے احرام دیاں چادر بن بن گئے طواف کر دینے بیت المعمور دا اتھے نمازاں ادا کر دینے میں صدقے جاواں بیت المعمور دی دیوار نال ایک سونے بزرگ نے ٹھول آئی ہوئی ہے حضرت ابراہیم علیہ السلام سنتے گلاں باتاں کی ہوئیاں ترمذی شریف وچ پتر آباد رو حدیث مبارکہ نمبر 3462 ملاحظہ ہوئے ان عبداللہ ابن مسعود رضی اللہ تعالی عنہ قال قال النبی صلی اللہ علیہ وآلہ وسلم لقیت ابراہیم علیہ السلام لیلت اسری بی فقال یا محمد علیک الصلاة والسلام اقرئ امتک من السلام واخبرهم ان الجنت طیبت التربت ازبت الماء وانها قیان وان غراسها سبحان اللہ والحمد للہ ولا الہ الا اللہ واللہ اکبر او کما پتر آباد رو ترجمہ سنیو حضور سرور عالم فرماندے نے جدو میں ابراہیم علیہ السلام نال معراج شریف والی رات ملاقی ہویا جناب ابراہیم نے استقبال کیتا سلام محبت حضور نے پیش کیتا انہوں نے جواباً پیارے پیارے سلام نال قبلہ اور دعاواں نال لبا لب لبریز جملے ارشاد فرمائے ہن اگلی گل سنیو جناب جبریل امین علیہ السلام دی میت وچ حضور جدو بابا ابراہیم دے کولوں وچھڑن لگے تے جناب ابراہیم علیہ السلام نے فرمایا یا محمد اونچی علیہ السلام جدوں کوئی پیغمبر حضور نو یا محمد کہہ کے پکارے یا کسی روایت وچ مصطفیٰ پاک دا نام اللہ دی زبان قدرت وچوں اگر یا محمد کہہ کے اے روایت دے الفاظ ملن جبریل حضور نو حضور دا ذاتی نام لے کے پکارے یا کوئی ولی صحابی پکارے تے اس تو مراد بے ادبی نہیں ہوندی نعوذ باللہ اس تو مراد اے نہیں ہوندا کہ انہاں نے حضور دا ذاتی نام لے کے پکاریا نا اوے نبی پاک دا نامی اسم گرامی محمد اگرچہ سرکار دا ذاتی نام ہے لیکن اپنے معنیاں دے اعتبار نال اے حضور دا صفاتی اور وصفی نام میں ہے حمد یحمد تحمیدن وچ قبلہ محمدن اسم المفعول جدی بار بار تعریف کیتی جائے صدقے جاواں او جدوں کوئی معتبر شخصیت مصطفیٰ نو یا محمد کہہ کے بلاوے نا تے او دے دماغ وچ او دے دل وچ او دیاں سوچاں وچ حضور دا ذاتی نام نہیں ہوندا بلکہ وہ سمجھ کے پکار رہا ہوندا ہے کہ مصطفیٰ دا وصفی نام ہے یعنی در اصل انج کہہ لو انہوں میں کھول دے میں ایکسپلین کر دے وہ کہہ رہا ہوندا ہے اے بار سراہے گئے نبی جنہوں سمجھ آئیے کلہ وہ بندہ بولے گا اے بار تعریف کیتے گئے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم حضور نو مخاطب کر کے ابراہیم پیغمبر کہندے نے اقرئ امتک من السلام جدوں دھرتی تے واپس جاؤ گے میری طرفوں اپنی امت نو میرا سلام کہہ دیں کتھے عزیز کتھے سلام خلیل اللہ اے ساڑھے اے منہ تے مسران دی دال کی بلا میں اپنے آپ نو کہہ رہے اے منہ تے مسران دی دال اگر خلیل اللہ دا سلام آیا ہے تے ایکو وجہ کے بلا کہ اسی مصطفیٰ دا کلمہ پڑھنے والے ہیں اسے واسطے تے کسی شاعر نے خوب کیا ہے ہمیں اپنا وہ کہتے ہیں محبت ہو
ایسی ہو ہمیں اپنا وہ کہتے ہیں محبت ہو نعرہ مار کے کہو ہمیں اپنا ہمیں اپنا وہ کہتے ہیں محبت ہو تو ایسی ہو ہمیں رکھتے ہیں نظروں میں ہو بولو ہمیں رکھتے عنایت ہو مرحبا قبلہ آباد رہو ہمیں رکھتے میں صدقے جاواں جناب ابراہیم علیہ السلام مسکرا کے کہندے نے اے پیارے حبیب خدا اپنی امت نو میرا سلام دے دینا نال ایک محبت بھرا پیغام دے دینا حضور کیسا پیغام فرمایا انہاں نو جا کے کہہ دینا کہ ان الجنت طیبۃ الترب جنت دی زمین بڑی پاکیزہ بڑی ستھری بڑی سونی اللہ سانو ساریانو ایک ایک پورک پلاٹ دے دے جنت ویچ او جنت دا پورک پلاٹ بھی قبلہ کئی مربیاں دا ہونا ہے صدقے جاواں آپ ہی سمجھ جاؤ ہونا صدقے تے قربان تے نثار جاواں مصطفیٰ پاک علیہ السلام دیو دیوانیو حضور تاجدار ختم نبوت نو مخاطب کر کے خلیل پاک کہندے نے اپنی امت نو جا کے کہنا عذبت الماء جنت دا پانی بڑا مٹھا تے شیریں ہے جنت دے رقبے ویلے پے ہوئے نے اپنے امتیانو اپنے غلامانو کہنا کہ جنت وچ شجرکاری کر دے رہا کرو جناب مصطفیٰ کریم نے مسکرا کے جانن دے باوجود پوچھیا تھا کہ گل بھی تے ساڈے تک پہنچے نا کسی طریقے دے نال سلیقے دے نال مصطفیٰ پاک نے پوچھیا دادا جان میری امت دھرتی تے آباد ہے تے تواڈے کہن دا مطلب جنت تے شجرکاری ہے تے جنت دی زمین تے ستاں آسماناں تو اتے وے اوتھے رہ کے ایتھے شجرکاری کیویں کر سکدے نے جناب ابراہیم خلیل اللہ چوم کے کہندے نے انہاں نو کہہ دیو انہا غراسہا سبحان اللہ والحمدللہ ولا الہ الا اللہ واللہ اکبر اپنے امتیاں نو کہو سبحان اللہ پڑھ دے رہا کریں الحمدللہ پڑھ دے رہا کریں لا الہ الا اللہ پڑھ دے رہا کرن اللہ اکبر پڑھ دے رہا کرن اونا دے نام دے بوٹے سرزمین بہشت تے لگ دے رہا کرن جنتی جنتی مصطفیٰ کی عالمی مصطفیٰ کی عالمی نعرہ حیدری شیشہ الہاشمی آباد بسم اللہ آپ زندہ باد قادری صاحب آپ دی محبت آپ دا پیار اہل بیت مصطفیٰ نل زندہ باد اللہ ایتھے بھی جزاواں دے وے تے اوتھے بھی جزاواں دے وے میں قربان تے نثار جاواں آؤ ذرا جلدی جلدی اگلیاں گلاں پیش کر دئیے واقعہ آخر تک سننے تسی اج سبحان اللہ مصطفیٰ پاک علیہ السلام دا سفر جاری سدرۃ المنتہا بیری دا درخت آ گیا اللہ اللہ جناب جبریل سدرۃ رک گئے رف آ گیا مصطفیٰ دا سفر جاری رہا اللہ پاک دا نوری عرش آ گیا
درمیان جو گلاں سکپ کر دیتیاں بہت ساریاں قبلہ صدقے جاواں تاکہ آخر تک تسی میرے نال رہو صدقے تے قربان جاواں اللہ دا نوری نوری عرش آ گیا مصطفیٰ پاک علیہ السلام نے نقشہ کھچیا سرکار فرماندے نے میں عرش دے قریب بڑے سارے مناظر ویکھے امام خطلی رحمت اللہ تعالی علیہ تیسری صدی ہجری دے امام گزرے نے بہت بڑے محدث انہاں دی عربی کتاب کتاب الدیباج دار البشائر والا نسخہ میری ذاتی لائبریری وچ موجود ہے ایک جلد وچ مکمل کتاب صدقے جاواں پیج نمبر 21 تو متن کتاب دا آغاز ہو رہی ہے فرسٹ حدیث پاک اے دے نال امام ابن المبرد الحنبلی علیہ الرحمہ دی مشہور کتاب مہد الثواب فی فضائل عمر بن الخطاب میرے نبی دیاں میرے نبی دے صحابہ دیاں عظمتاں علی الخصوص جناب عمر پاک دیاں عظمتاں کلیکٹ کیتیاں باب حران قبلہ تنہ جلداج کتاب میرے نبی دے دیس عرب شریف تو چھپی ہوئی جلد 3 صفحہ نمبر 986 اتے حدیث لکھی ہوئی ہے ان جعفر ابن محمد ان ابیہ ان جدہ رضی اللہ عنہم وعلی نبینا وعلیہم السلام قال قال النبی صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم لیلت اسری بی رأیت علی العرش مکتوبا لا الہ الا اللہ محمد الرسول اللہ ابو بکر الصدیق عمر الفاروق عثمان ذو النورین یقتل مظلوما او کما صدقے جاواں اس روایت دا ترجمہ سن لیو پھر چس آئے گی میں دساں گا یہ روایت آئی کتھوں ہے مصطفیٰ پاک علیہ السلام فرماندے نے جدو شب معراج نوری نوری عرش دے قریب میں پہنچیا اللہ دے عرش بل میں نگاہاں اٹھائیاں میں ویکھیا عرش دے اتے کچھ جملے لکھے ہوئے سن پہلی سطر لا الہ الا اللہ اللہ تو علاوہ لائی کے عبادت پرستش و پوجا دے قابل کوئی نہیں محمد الرسول اللہ محمد ختم نبوت دا تاجدار ہے نال لکھے اسی ابو بکر صدیق ابو بکر صداقت دا شہریہ اونچی اگے لکھی اسی عمر الفاروق خطاب دا بیٹا عمر مصطفیٰ پاک دا یار گجر بابا آباد رو اللہ عزت افزائیاں فرمائے صحت و تندرستی نل درازی عمر نل ہم کنار فرمائے مصطفیٰ پاک فرمانے لکھی ہویا سی عمر بن خطاب حق تے باطل نن کھیڑ کے وقت کرنا والا اگے لکھی اسی عثمان ذو النورین اور مصطفیٰ دیاں دو بیٹیاں دے سر دا تاج عثمان دو نوراں والا یقتل مظلوما عثمان ابن عفان نو ظلم نال شہید کیتا جائے گا روایت دا ترجمہ موک گیا پتر ہون جڑا بندہ تڑفیا نہ میں سمجھاں گا انہوں گل دی سمجھ نہیں آئی خلفائے ثلاثہ دیاں عظمتاں عزتاں تے رفعتاں تے مبنی جڑی حدیث قبلہ اے دے راوی کون نے امام جعفر صادق کبو پھر کبو آئینہ نو بھی پتا لگے آنج تقریر سنی دی ہے جنج ایک کہہ رہے ہیں تُسی بھی کبو ہاں والا اور منو واہ واہ نہیں بائی رجب والیاں سرکاراں امام جعفر صادق نو کبو واہ واہ پھر کبو میں صدقے جاما 22 رجب گزریا قبلہ سرکار امام جعفر الصادق رضی اللہ عنہ علی جدہ علیہ السلام آپ فرماندے نے میں اپنے بابا امام باقر امام باقر ایک کربلا وچ چھوٹے جے سن تے اے موجود سن امام زین العابدین سرکار نال صدقے جاما آپ فرماندے نے میں امام باقر کو سنیا امام باقر فرماندے نے میں اپنے بابا کریم امام زین العابدین بیمار کربلا کو سنیا بیمار کربلا سجاد پاک فرماندے نے میں اپنے بابا امام شہداء امام حسین شہید کربلا کو سنیا امام حسین فرماندے نے میں اپنے ابا اپنے بھیا امام حسن کو سنیا حسن فرماندے نے میں اپنے ابا جان جناب حیدر کرار کو سنیا شاہ مردان شیر یزدان فرماندے نے میں مصطفیٰ دے قریب بیٹھ کے وحی یوحا والے گلابی ہونٹاں وچوں اپنے کناں نال اے حدیث خود سما
صدقے جاواں ہن اگلی حدیث مزالیو عرش دے اتے ابو بکر عمر عثمان دا تذکرہ ہن اے روایت چونکہ علی تو آئی ہے نا صحابہ کولوں پوچھ لیندے علی دا بھی ذکر خیر ہے اوتھے کہ نہیں صدقے جاواں تاریخ مدینہ تے دمشق دارالفکر بیروت والا نسخہ میری ذاتی لائبریری وچ موجود ہے کل جلداں 80 جلد 47 صفحہ نمبر 344 لک ایٹ می پتر میرے ول ویکھو سواد آن لگا جو ہن ان انس بن مالک رضی اللہ عنہ قال قال النبی صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم لما ارج بی الی السماء رأیت علی ساق العرش مکتوبا لا الہ الا اللہ محمد رسول اللہ اجدتہ بعلی ونصرتہ بعلی او کما قال ترجمہ مصطفیٰ پاک دا صحابی انس کہندے میں مصطفیٰ پاک کو سنیا سرور کائنات نے ایک دہاڑے زلفاں لہرا کے مسکرا کے فرمایا جدوں میں معراج دی رات اللہ دے نوری عرش دی قربت وچ پہنچیا میں ویکھیا اللہ دے عرش دے ساق تے لکھیا سی اللہ تو علاوہ لائق عبادت کوئی نہیں محمد اللہ دے سچے رسول نے اگے اللہ دی طرفوں لکھیا سی اجدتہ بعلی ونصرتہ بعلی او میں شاہ مردان محمد دے ویر علی دے ذریعے نال اپنے محبوب محمد نو طاقت بھی دیتی ہے امداد بھی فرمائی ہے کبو سبحان اللہ میں صدقے جاواں وقت تھوڑا رہ گیا آؤ ذرا اگلیاں گلاں پیش کریے میں قربان تے نثار جاواں نبی پاک علیہ الصلوۃ والسلام فرماندے نے عرش دے قریب میں اور بھی منظر ویکھے موسوعۃ رسائل ابن ابی دنیا دارالکتب العلمیہ بیروت تو چھپی ہوئی 6 جلداں والا نسخہ میری ذاتی لائبریری وچ موجود ہے جلد 4 صفحہ 182 کتاب الاولیاء والا حصہ حدیث نمبر 93 آقا فرماندے نے رأیت برجل لیلۃ اسری برجل مغیب فی نور الارض سرکار فرماندے نے معراج والی رات جدوں عرش خدا دے قریب میں پہنچیا میں ویکھیا ایک آدمی سر تو لگ کے پیراں تک اللہ دے عرش دے نور چ گھریا ہویا ہے میں پوچھیا اللہ دی بارگاہ وچ سوال کیتا میں فرشتیاں نو پوچھیا من ہادا اے کون ہے نبی جن کوئی نبی ہے انہاں نے آکھیا لا یا رسول اللہ اے نبی نہیں فرمایا من ہادا مالکل پھر کون ہے کوئی فرشتہ قیل لا کیا گیا نہیں حضور فرمایا من ہوا پھر دسو اے کون ہے فرشتے چوم کے کہندے نے یا رسول اللہ کون رجل فی الدنیا لسانہ رطبا من ذکر اللہ وقلبہ معلقا بالمساجد ولم یستسب لوالدیہ قط حضور اے خوش نصیب بندہ جڑا نبی بھی نہیں فرشتہ بھی نہیں آدم دی اولاد دا اے او بندہ ہے جدے وچ 3 کوالٹیاں دنیا چ پائیاں جاندیاں سن اے دی زبان ہر ویلے اللہ دے ذکر نال پجی رہندی سی سیکنڈ کوالٹی دوسری خصوصیت دی ایدہ دل مسجداں وچ ڈاڈا لگدا سی قبلہ آباد رہو اللہ تواڈے بیٹیاں نو ایک دوسرے نال سلوک اتفاق نال زندگی گزارن دی توفیق عطا فرمائے اللہ سب بھراواں نو بہناں نو اتفاق دے اے مختصر جی زندگی قبلہ سی ایک کردار پلے کرن واسطے آیا چھڈ جانا اس کائنات نو اس دنیا نو اگلی دنیا وچ منتقل ہو جانا دوسریاں واسطے کارآمد بنو دوسریاں نو دکھ نہ دے وہ سکھ پچاؤ اللہ تانوں سکھی رکھے گا صدقے جاواں حضور فرماندے نے فرشتیاں نے آکھی آئی دی پہلی خاصیت کہ اے دا دل مسجداں وچ لگدا سی پہلی خاصیت اے دی زبان اللہ دے ذکر نال پجی رہندی سی دوسری خاصیت اے مسجداں نال محبت کردا سی مسجداں نال لگاوٹ دا اظہار کردا سی مسجد وچ رہن دیاں سکون ملدا سی تیسری خاصیت اے نے کدی اپنے
ماں باپ نو گال نہیں دیتی او ماں باپ دا احترام بچیا سر اٹھا ماپیاں دا ادب اے او عمل بندے نو فرشوں چک کے عرش تے لے جاندا ہی اللہ ہی جانے میں کی کہہ گیا پتر سر اٹھا صدقے جاواں اور میں اگلی گل کراں اور بچیاں نال بھی صحیح معنیاں چ پیار کریے نا قبلہ بچیاں دی صحیح معنیاں چ تربیت کریے بچیاں دا عمل بھی بندے نو بابے نو فرشوں عرش تک لے جاندا ہے میں کیڑا کولوں گل کر رہا ہاں صدقے جاواں مشکات اور مسند احمد وچ حدیث موجود ہے حضور فرماندے نے اچانک جنت دے اندر لترفع لہ الدرجات ایک بندے دے درجات بلند ہون گے درجہ اونچا ہو جائے گا پتر آباد رب بارک اللہ فی رزقنا و رزقکم وہ بندہ حیران ہو کے پوچھے گا مولا اس دنیا وچوں جنت وچ پہنچ گیا وا اعمال دا سارا کنیکشن تے اس دنیا دے نال سی جو مینوں میرے عملاں دی جزا تیری رحمت نال ملنی سی تے او تے مل چکی اچانک میرے رتبے چ وسعت بلندی واقع کیوں ہو گئی اللہ فرماندا ہے باستغفار والدک لکا والدن دا مطلب کدی بیٹا ہوندا ہے کدی بیٹی کدی ساری اولاد واسطے اے لفظ قبلہ مستعمل ہے صدقے جاواں اللہ فرماندا ہے باستغفار والدک لکا اے تیرے کسے عمل دا نتیجہ نہیں اے جڑی تیری اولاد نے دنیا وچ تیرے واسطے بخشش دی دعا منگی ہے نا اے اس دعا دا نتیجہ تے برکت ہے ماپیاں نال بھی پیار کرو اپنے بچیاں نال بھی پیار کرو بچیاں دی اچھی تربیت کرو پتہ ہے منڈے وڈے ہو کے ستاوندے نے اولاداں دکھ دیندیاں نے پھر بھی نبیاں تے رسولاں نے اللہ کولوں اولاداں طلب فرمائیاں نے تے میں لکھیا ہے خالق دا انعام دھیاں تے پت نے رحمت دا پیغام دھیاں تے پت نے خالق دا انعام تے پت نے آباد رہو رحمت دا پیغام تے پت نے اینا دے دم نال اکھیاں نے ٹھنڈیاں اینا دے دم نال اکھیاں نے ٹھنڈیاں اینا دے دم نال اکھیاں نے ٹھنڈیاں دلڑی دا آرام دھیاں تے پت نے تسی بھی کہنے رحمت دا پیغام پتر آباد رہو خالق دا انعام تے پت نے رحمت دا پیغام دھیاں تے پت نے ماں پہ قبر وچ بھی بے چین ہوندے اللہ عزت افزائیاں فرمائے ماں پہ قبر وچ بھی بے چین ہوندے ماں پہ قبر وچ بھی بے چین ہوندے اگر ہوندے ناکام دھیاں تے پت نے خالق دا دھیاں تے پت نے خالق دا انعام نے کبو رحمت دا پیغام تے پت نے اداسی زہیرو سویڑے نہ آوے اداسی زہیرو سویڑے نہ آوے جتھے محب ہنگام دھیاں تے پت نے تسی بھی کہنے خالق دا
آؤ اگے چلیے تقریر دا آخری مرحلہ میں قربان تے نثار جاواں آقا کریم علیہ السلام فرماندے نے پھر سفر شروع ہو گیا اگے جا کے قبلہ نور ہی نور نور ہی نور نور ہی نور سارا کچھ نیچے رہ گیا جبریل دی حد و سرحد نیچے رہ گئی ہفت سماوات نیچے رہ گئے صدقے جاواں نوری ناری خاکی مخلوقاں تھلے رہ گئیاں مکان ختم ہو گیا لا مکان آ گیا جتھے ایک خدا سی دوجا مصطفیٰ سی صدقے جاواں بہت ساریاں گلاں ہوئیاں پتر آباد رہ تیرا پیار سانو یاد رہے گا بہت ساریاں گلاں ہوئیاں مگر مرکزی گل قبلہ ٹو دی پوائنٹ آخری گلاں مصطفیٰ پاک علیہ السلام نے ساریاں گلاں سرکار کائنات نے کیتیاں مگر نبی پاک نے جتنیاں گلاں کیتیاں 80% 90% گلاں دا تعلق مصطفیٰ دی امت دی بخشش نال اونچی کتھے اسی کتھے لمحہ لمحہ مصطفیٰ دی شریعت دا مذاق اڑاندیاں گزار دینے حضور نل جفا تے بے وفائیاں کردیاں گزار دینے کتھے حضور دی وفا صدقے جاواں حضور نے اپنی امت دی بخشش دا مقدمہ رکھ دیتا اللہ پاک جل شانہ دی بارگاہ عالیہ دی اندر مقدمہ بخشش امت رکھ دیتا اللہ نے بخشش دے وعدے کیتے آخری گل ہن صحیح بخاری شریف کتاب الصلاح باب کیف فریدت الصلاۃ فی الاسراء صدقے جاواں نماز والی کتاب تے وچ باب بنیا امام بخاری نے کہ معراج دی رات نماز فرض ہوئی تے کس طرح فرض ہوئی مصطفیٰ پاک علیہ السلام حدیث نمبر 349 یہ بھی قبلہ لمبی حدیث بخاری شریف دی مصطفیٰ پاک علیہ السلام فرماندے نے اللہ پاک جل شانہ دی بارگاہ عالیہ دی اندر میرے امت میرے غلاماں واسطے میری امت دے لوکاں واسطے 50 نمازاں بطور تحفہ ملیاں جدو نماز پڑھو دھیان رکھیا کرو اے عام عمل نہیں اے او عمل ہے جنوں معراج دی رات دا تحفہ بنا کے اللہ نے اپنے حبیب نو عطا فرمایا صدقے تے قربان جاواں اور نماز نو بھی قبلہ مومنہ دی معراج قرار دے دیتا آہا صدقے جاواں یعنی نماز وچ بندہ سجدے وچ ڈگ کے اللہ نال گلاں کر سکدا ہے میں صدقے جاواں مصطفیٰ پاک فرماندے نے جدوں میں معراج دی رات 50 نمازاں والا عظیم الشان تحفہ تے گفٹ نال لے کے جدوں میں نکلیا نا قبلہ حضور فرماندے نے میں واپسی مڑیا تے میں 6ویں آسمان تے جناب موسیٰ پیغمبر کلیم علیہ السلام دے کول آیا جناب حضرت موسیٰ علیہ السلام نے پوچھا ما فرض اللہ لکا لی امتی کا حضور مرحبا آ گئے اسی جے دے دیدار دی ڈیمانڈ کوہے تور تے کی تھی سانو تے انہیں کیا سی لن ترانی تو نہیں ویکھ سکدا مرحبا حضور تک آئے ہو رب نو گلاں باتاں کر آئے ہو تحفے دے تے لے آئے ہو آجزی دا گفٹ کر آئے ہو تے انہاں کو رب کولوں رب دی بارگاہ چ اپنی امتیاں واسطے کی گفٹ لے کے آئے ہو تواڈے واسطے اللہ نے تواڈی امت واسطے کی فرض کیتا فرمایا 50 نمازاں اگوں جناب حضرت موسیٰ کلیم دا جملہ سنی کلیجہ ٹھر جائے گا کہندے نے راجع ربا کا اے پیارے حبیب خدا اپنے رب کل واپس جاؤ ان امتک لا تطیقو بذالک نمازاں کٹ کرو تواڈی امت کولوں پڑھیاں نہیں جانیاں رضوان قادری آنکھ چ آنکھ پا ادھر تک ذرا ہائے او میں قربان جاواں مصطفیٰ پاک دی امت دا مزاج حضرت کلیم نو بھی پتہ ہے عادتاں ساڈیاں نے جان دا کلیم ہے
جنوں سمجھ آئیے کہے گا سبحان اللہ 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 میں قربان جاواں گلاں ساڈیاں ٹینشن حضرت کلیم نو عمل ساڈے کہندے نے تہاڈی امت کولوں پڑھیاں نہیں جانیاں لہذا پیارے حبیب خدا واپس جاؤ اپنے پروردگار دی جانب رجوع کرو نمازاں وچ تخفیف کرواؤ مصطفیٰ پاک فرماندے نے جناب موسیٰ دے مشورے نال بیٹے آباد رہو اللہ عزت افزائیاں فرمائے کہندے نے میں واپس آیا اللہ دی بارگاہ چرز کیتا مولا امت ضعف تے کمزوری دا شکار کٹ کر دے نمازاں حضور فرماندے نے ایک حصہ کٹ گیا آپا انج کہہ لیندے ہیں کہ 50 جو 10 معاف ہو گئیاں 40 رہ گئیاں کنیاں رہ گئیاں اونچی بولا کریں کتنیاں رہ گئیاں 40 رہ گئیاں حضور فرماندے نے میں موسیٰ کلیم کو لایا انہوں نے آکھیا کتنیاں رہ گئیاں میں آکھیا 40 کہندے نے ارجع الی ربی کا پروردگار اپنے رب دی طرف ایک چکر ہور لاؤ ہجے بھی زیادہ نے امتیاں کو پڑھیاں نہیں جانیاں جناب حضرت حبیب خدا واپس آئے اچھا مثال دے دینے 30 رہ گئیاں 10 ایک حصہ ہور سرکار دے لفظ شطر ہوندے نے تو اللہ اللہ ایک حصہ ہور معاف ہو گیا سرور کائنات فرماندے نے جناب کلیم کہن لگے ایک باری پھر جاؤ 30 بھی زیادہ نے میں پھر گیا 20 رہ گئیاں میں پھر آیا موسیٰ نے کیا 20 زیادہ نے پھر جاؤ میں پھر گیا 20 رہ گئیاں 10 رہ گئیاں میں واپس آیا جناب کلیم نے پھر بھیجیا میں پھر گیا تے 5 رہ گئیاں نال رب نے فرمایا صحیح بخاری حدیث نمبر 349 سر اٹھائیو چس کران لگا مصطفیٰ پاک فرماندے نے رب دا کرم چوم کے بولیا محبوبہ ٹھہر جا 5 لے جا لیکن ساڈا اعلان بھی سن جا ساڈیاں کئیاں ہویاں گلاں بدل دیاں نہیں ہن خمسون و خمسون ہن خمسون و ہن خمسون اے ہیں 5 مگر انہاں نوں 50 سمجھ کے نال لے جا تیرے غلام انہاں نے پڑھنیاں 5 نے اسی ثواب 50 دا مرحمت فرمانا ہے کوئی نہیں آباد رہو توجہ ہے سارے دی ایک بھولے بھالے بچے نے گل کیتی ہے مینوں سمجھ نہیں آئی وہ غالباً کوئی اہل حدیثاں دا ذکر کر رہا ہے کہ شب براعت اور شب معراج دی کوئی حقیقت نہیں پتر تو چھڈ انہاں نوں اپنا کام کریدا ہے آپا کی لینا انہاں کولوں اچھا جی ساڈی مسجد وچ ایک لمبی داڑھی شریف والے بزرگ بابا جی آوندے سن بابا جی غلام علی فریدی وہ پردہ کر گئے نے اکثر تسی وہ ویڈیوز وچ ویکھیا ہوگا اتنے آ کے کھلوندے ہوندے سن 2-3 سال پہلے تو نظرانہ محبت بھی پیش کردے سن بڑی سونی شخصیت دے مالک ریٹائرڈ فوجی سن اللہ تعالیٰ درجات بلند فرمائے محترم سمیر صاحب فرام انگلینڈ ساڈے دیرینہ مہربان اور کرم فرما دوست نے پریشان نے اللہ پاک انہاں دے دکھاں نوں سکھاں چ تبدیل فرمائے حافظ محمد رفیق قادری ساڈا پیارا بچہ مرید عالم دین ہے دین دا خدمت گزارے ڈیرہ غازی خان تو انہاں نے دعا واسطے کیا ہے انہاں دی اہلیہ ساڈی تی رانی امید نالے اللہ پاک زندگی والا سالے بچہ عطا فرمائے حافظ خالد صاحب قصور تو انہاں نے دعا واسطے کیا ہے اللہ پاک زندگی والے بچے عطا فرمائے محترم المقام جناب ساڈے پیارے مرید حاجی تنویر حسین قادری عرب شریف تو انہاں نے دعا واسطے کیا ہے پیارے بیٹے محمد زبیر عارف قادری کالمہ تو اس بچے نے دعا واسطے کیا ہے اللہ پاک سب دیاں دعاواں دلی مراداں خواہشاں پوریاں فرمائے کی خیال ہے نواں کلام ہو جائے یا قادری صاحب نال ہی لے جائے خطیب نال ہی لے جائے یا پڑھ جائے اچھا چہرے تے مسکراہٹ تہاڈی اج پوری نہیں اگر کوئی پریشانی ہے تو کڈ کے باہر رکھو انشاءاللہ جشن معراج والی رات آ گئی ہے وہ صدقے نال انشاءاللہ ٹینشناں اپنیاں دور ہو جانیاں نے مزمل شاہ صاحب سامنے آ کے بہ گئے نے میرے انہوں نے مینوں 1 منٹ بھی اتنے نہیں جان دینا تو میں انہوں والے ویکھنا نہیں جو گھڑی تے ٹائم اتنے چلا گیا نا میں ادھر ادھر ویکھنا شروع کر دینا کیونکہ انہوں نے گڈی چلانی ہے اچھا جی کلام آپ نواں پڑھن لگے ہیں لیکن دعا فرماؤ اللہ تعالیٰ سانو اچھا انسان اور سچا مسلمان بنائے وہ اتاری صاحب جڑے فوت ہوئے نام دسیو ذرا
شیخ عمران اتاری صاحب یہ فوت ہوئے نے، اللہ تعالیٰ درجات بلند فرمائے۔ بھئی آپ سارے اس دنیا چ پرونے ہیں، میں پہلے بھی عرض کر دیتا ہے، ایک کردار ادا کرنے واسطے سانو اللہ نے اس دنیا چ بھیجیا ہے، اس دھرتی اتے اپنا کردار اسی ادا کرنا ہے۔ جشن معراج مصطفیٰ دا صدقہ اللہ پاک سانو سبنا نو دوسریاں واسطے کارآمد انسان بنائے۔ رامے صاحب اجازت ہے، پڑھیے نواں کلام، ساتھ دیو گے؟